انصار دے دو قبیلے سن، ایک اوس تے دوسرا خزرج۔ زمانہ کفر دا جدو انہاں دا ایسی ایمان انہاں نہیں تھی قبول کیتا تے نکی نکی گل پیچھے انہاں لڑنا تے قتل کرنے، بکری تے رولا پایا گیا، بننے دی وٹ تے پایا گیا، اونچی آواز تو پایا گیا جناب، پھر تیر تلوار چل جانے، بڑیاں قتل ہونے تے جناب، بڑی بڑی آنے والے وقت تک انہاں دی دشمنی چلنی تے ویر رہنے۔ اللہ دے نبی تشریف لے کے آئے، انہاں نو اسلام دی دعوت اتنی کھچیا اسلام وال، پھر ایسا جناب انہاں نو اللہ تعالی دے نبی اسلام کی دولت دیتی، اوہی اوس تے خزرج انہاں دی محبت دیا مثالاں مدینہ چ دتیاں جاندیاں سن۔ اے آئین پھر محبت والے بنے، ایک دن وہ تھلے بیٹھن اوس تے خزرج دے چند لوگ، اوس دے چند خزرج دے، یہ دوویں قبیلہ دے چند افراد بیٹھن تے وچ آن کے ایک بدبخت یہودی جی دا نام سی شاف، او وچ آ کے بیٹھ گیا تے او ہن ظالم پیا لڑاندا۔ سناؤ جی پھر تواڈے وڈیرے دادا کی کرتے سن، کنے وہ جناب بہادر سن، انہاں کھجو تے جناب بڑے انہاں دے بندے ماردے سن تے قتل ہی کر دینے، انہاں جتھے ہی ٹرنا تے قتل ہی قتل کیتی جانا، انہاں نو ہلا شہری دیندا خزرج والا نو، او آپ چمدن، او آپ دے ڈاڈا نانا دی شاناں بیان کردن منقبہ، او انج سن، او انج سن جی، این بہادر سن، ایک ایک بندہ ہزار ہزار بندے نو کٹ دیندا سی جی، یہ کردا سی وہ شیراں دے اندر جناب، انہاں شیراں دے اندر اپنے اپنی پچھلیاں او بہادریاں تے کسے انہاں بیان کرنے شروع کیتے، حتیٰ کہ یہ ظالم جڑا وے یہودی آنا، یہ آیا ہی لڑاون بیٹھا، یہ لڑا دیا انہاں نو حلہ شہری ادھر بھی دے لیتا ادھر بھی دے لیتا، حتیٰ کہ دونوں قبیلے کھڑے ہو گئے آپس کے اندر گھمسان دی لڑائی شروع۔ لڑایا کیا ہے؟ تو تریفہ کرنے ہیں نا۔ خیر لڑایا انصار دے او صحابہ جڑے وڈے نہیں سن نا، اج چھوٹے سن، چھوٹے درجے دے، نواں نواں اسلام کیتا، قبول تے پورے شریعت دے حقائق نہیں سن جانے، او لڑے۔ ان سوال اٹھتا ہے یار جنہاں صحابہ انصار ورگے نو لڑا دیتا، تو میں کی ہے؟ آج ایک ملہ دوے نال رلدا پیا ہے۔ ساڈی اہل سنت وچ کوئی تقریباً اگر گنن پوے تے 5000 تنظیمیں جڑے مولوی دی سور چنگی ہو جاندی آپ دی تنظیم بنا لیندا، جے 4 گلاں چنگیاں ہوں گی آپ دی تنظیم بنا لے، ہو سکتا میرے 5 لاکھ ہوگا، ہو سکتا میرے 7 لاکھ ہوگا، ہو سکتا مالو چل بھی ہو سکتا میرا بھی چلتا۔ سبحان اللہ یار اہل سنت وہ بھی اللہ نو منن، سارے اللہ نو منن، رسول نو منن، صحابہ نو منن، اہل بیت نو منن، ولیاں نو منن، داتا نو منن، غوث نو منن، تو آ کے وہ گندو وہ گندو وہ گندو۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہ یہودیاں لڑائے اور قیامت تک ملا ایک نہیں ہو سکتے، جٹ ایک ہو جا سن، تاجر ہو جا سن، اے نہیں ہوندے، نہیں ہوندے، ایک قیامت آ جاسی، زلزلہ قیامت پہ جاسی، ملا ایک مک نہیں ہوندے، نہیں ہوندے، نہیں ہوندے۔ کیوں بچ پیسہ چل رہی ہے، پیسہ نہ ہوندا تے اے سارے ایک ہونا، اے ظالمہ کے یہودیاں جو چھڈے، اس ملکہ رولے دیتے نہیں جناب۔ بس کریے سبحان اللہ۔ خیر اللہ دونے دتھیا اہل کتاب لو جناب لڑن پائے گئے دوویں قبیلے، 3 ورشیاں چل پئیاں، لڑائی گمزان دی شروع ہو گئی۔ اللہ دے نبی نو جدو خبر ہوئی صحابی دوڑ کے گئے، یا رسول اللہ اور دے حضرت دے فلاں فلاں بندے بڑے لڑ رہے ہیں، مدینہ
پا لیا تے انج روئے لارو قطار روئے پیر وہ پے انہاں نبی دے یاراں دے اللہ سونے قرآن پڑھیا یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین. نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت. مولوی تے یقین کو نہیں تھا اعلیٰ حضرت دا ترجمہ قرآن پاک کوئی منڈا ہے پڑھا وہ باوضو بیٹا قرآن چکے تھے آوے آیت میں دستا جیسا ترجمہ ہو کرے تھوڑے پنڈ دا منڈا کیونکہ میں کروں گا دوسری آنکھوں کی ڈنڈی مارے اپنا منڈا کھڑا کرو داڑھی مجھ منڈا ہو کیونکہ دونوں داڑھی اللہ دے دوار کو قرآن چاہوے اعلیٰ حضرت دا اتباع جاوے میں آیت دستا ہوں ترجمہ کروں 8واں سپارہ اللہ فرماندا ہے پہلا رکوع مقدبیہ وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ اللہ فرمایا اگر تسی یہود و نصارہ دی منو گے تو تسی پکے مشرک ہو. کدے گئیاں یاریاں تے کدے گئیاں باریاں تے کدے گئیاں ملا کدے گئیاں پگاں تے کدے گئیاں نمازاں ایک منو گے تو تسی مشرک ہو جاؤ گے. تے آپاں جی 100 وچوں تقریباً 98 انہاں دے منیے ہن کے بن سی تا سونا عمل ایمان کوئی سبحان اللہ سبحان اللہ. مسجداں بھی پکیاں ہیں درباراں تے بھی کروڑاں روپے لگ گئے میلاد تے بھی 8 لاکھ روپے خرچ ہو رہے ایمان ٹاواں سبحان ہن ابو دین سن جنہوں منن نال بندہ مومن ہوندا. خیر 101 آیت وچ اللہ تعالی نے نا ایمان دے دفاع دا طریقہ دسا کیف تکفرون باللہ کیف تکفرون وانتم تتلی علیکم آیات اللہ وفیکم رسول ومن یعتصم باللہ فقد ہدی الی صراط مستقیم. اللہ فرمایا تسی کیویں کفر کر سکتے ہو تواڈے تے اللہ دا آیاتاں پیاں پڑھیندیاں اور تواڈے وچ اللہ دا رسول موجود ہے. ومن یعتصم باللہ اللہ دے دین نو مضبوطی نال پڑھو فقد ہدی الی صراط مستقیم. جس اللہ دے دین نو مضبوطی نال پڑھ لیا اونوں سیدھے راہ دی ہدایت ہو چکی. اللہ دا قرآن سورۃ آل عمران آیت نمبر 101. ایسا جتنا موبائل میں رکھنے نا نیڑے اتنا قرآن نو رکھ دے تو میں اللہ دی قسم میں پوری دنیا تے مسلمان نہ غلبہ پانا. موبائل دل کے بہت جکڑے پاسے ہوگا تو موبائل کتے اتھائی قرآن کتے وہ الماری ہے آپ بیماری ہے شوگر یرکان ہے کینسر ہے ہیپیٹائٹس ہے اس کا مینوں نہ چھیڑیو مینوں بلڈ پوری شوریو میرا ہائی ہو جاندا ہے غلام محمد مینوں نہ چھیڑیو میں بڑا دکھیا رہا ہوں میری کہانی بڑی دکھی. سبحان اللہ سبحان اللہ دکھی کہانی قرآن کتے 60,000 اللہ ماشاءاللہ جو قرآن سننے واسطے موبائل لیندا ہوئے تو لیندا وہ کرنا انگریزاں دی فلم واسطے لیندے ایچ ڈی سارا پتہ ہے اپیڈ تو باہر ان منڈے بیٹھے ہوتے ہیں رات دے 2 بجے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ان جہاں 2 بجے اٹھی تو قرآن پڑھیا جا رہی ہے. حضور دے صحابیان حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ وصال ہویا ہے دفن کیتا گیا جنہاں صحابہ دفن کیتا واپس مڑے جہاں قبر کھود دیا صحابہ کہنے لگا ہو یار میری تھیلی کپڑے دی سیتی ہوئی دینار سن وچ رہ گئے. صحابہ فرمایا کڈنے واپس گیا قبر کھولی اٹ ہٹائی ویکھیا حضرت زید اٹھ کے قرآن پڑھا سبحان اللہ اٹ بند کی تھی واپس مڑے
زید گھروں پوچھنے ہیں کیڑا کام ایڈا سونا عمل کردا کہ قبر چوٹی کے بعد قرآن پڑھا سی دفن کردا جنازہ پڑھا دفن تو اٹھ کے قرآن پڑھتا بیٹھا ہے جدو گئے دروازہ کھٹکھٹایا آواز دیتی بی بی زید عمل دسو کی کردا کو بی بی فرمایا اچھا تسی ویکھ لیا قبر وچ قرآن پڑھ رہے ہیں جی جی بی بی جی فرمایا سارا دن قرآن پڑھتا جدو قرآن اختتام کرنا تو دعا منگنی اللہ میں قبر بھی قرآن نصیب کرے یار جن قبر قرآن نصیب ہو گئے دنیا جو ہویا تو قبر جو ہویا تو جائے کوئی دنیا چی موبائل ہے پتہ نہیں قبر جو دنال کی جانے خیر ماگے لی آیت دا سنا کے تو پھر میں دین دی حقیقت کھول کے تقریب جلدی ختم کر سا تقریباً ٹائم کیوں ہے 12:30 دعا کر علی بخار ہے جی تھوڑا ہیک ہو گیا ہے اللہ خیر اللہ نے دسیا بھئی طریقہ ہے ایمان دی حفاظت دا بھئی ایک تے تواڈے تے اللہ دا قرآن پڑھیندا رہو سبحان اللہ نمبر 2 وفیکم رسول تواڈے چ رسول نے رسول تواڈے وچ نے تو مطلب ہے تواڈے سینے چ رسول اللہ دی محبت ہوے وَمَن يَعْتَصِمْ بِاللَّهِ اور اللہ دے دین نو مضبوطی نال پھڑو جدو دین نو پھڑو گے مضبوطی نال تواڈا ایمان ہو جائے گا محفوظ تواڈا ایمان دی حفاظت ہو جائے گی قرآن بھی پڑھیدا رہے سینہ رسول اللہ دی محبت بھی ہوے اور دین نو بھی مضبوط پھڑو تواڈا ایمان بچنا ہے وگرنہ ایمان بچ سکدا نہیں نماز بچ جاسی میلاد بچ جاسی 11ویں بچ جاسی ایمان نہیں بچنا جیڑا طریقہ اللہ دس ہے 100 وچ او منصوبے او منبع دس ہے 101 وچ ایمان دی حفاظت دا طریقہ دس ہن او دین جس نو اسا مضبوطی نال پھڑنا ہے او دین کی سبحان اللہ او دین کی کرا بیان سبحان اللہ کھان کھول لاؤ کھتی کھان لاؤ سر کھان لاؤ کانڈ کھان لاؤ کھنڈن دی اجازت ہے نیدر شیدر کھول جاتی ساڑھا خطاب ہے نہیں ہوندہ بھی 1000 90,000 50,000 تمہیں 50 دے آسا الحمدللہ سانو میں نے فون آیا جی دربار صدیلے آلے تو شاہ پورے کو پینڈ منڈے پڑھن والے سکول والے انہاں کا استاد جی ٹائم لانا فیس کو سمجھ بھائی میں فیس کو نہ انہاں ترلا لایا 10 منٹ کھپن میرے نال میں کہا کوئی نہ گڈی میری رینٹ دی میں آ جا سا جو دے دے سو میں نہ گڈی روکنی ہے نہ اتنے تواڈی بےزتی کرنی ہے نہ چاک تو باہر تانوں گالاں کٹ سن نا مراد انہاں نوں مہمان دی قدر دا پتہ ہی کوئی نہیں سبحان اللہ آ تو ساڑھ نات خان ویلا نہ پاتے اتنے تینوں ایڈی ایڈی گالاں کٹے سن نا مراد نہ قدر تے نہیں پتہ سبحان اللہ دین رسول اللہ دا کیے کیا نواز دینے حج دینے لگاد دینے لا فضا و شبی دیو بندی بھی یہ دے تو فتوہ لکھ دیں دیو بندی بھی لکھ دیں انو وعابی بھی بن دیں انو والے سنت بھی بن دیں متفقن علی فتوہ دی کتاب فضا و شبی شریف او دا بچو میں جناب نبی پاک دے دین دے اجزا بیان کرنا کہ رسول اللہ دے دین دی حقیقت کی ہے اعلم ان مدارهم امور الدین ہے على الاعتقادات والآداب والعبادات والمعاملات والعقوبات محمد دین اسلام دے 5 جز نے 5 جز نے پہلا جز عقیدے اعتقادات انہاں دا تعلق دل نال اللہ نو کیویں مننا رسول نو کیویں مننا صاحب انبیاء رسول نو کیویں مننا آسمان کتاباں نو
پہلا جز کیے یہ سبق پکال ہے ہوں یہ جڑا میں کو خطاب سنا رہا نا وہ تھوڑی تباہ مبارک ہوئے کہ یہ میں دھکے نال سنا رہا اتھائی بس کریے سبحان اللہ غوث پاک کی شان مینوں بھی ہوندی بابا فرید دی بھی ہوندی سبحان اللہ سننی آ میرے علی دا غلام پر تینوں مرد ہو رہے میں اس دا علاج کروں خیر دوسرا آداب اخلاق محمدی والدین دے ادب قرآن دا ادب استاد دا ادب مسجد دا ادب جناب مرشد دا ادب یہ سارے آداب جن نے اخلاق محمدی یہ دین اسلام دا دوسرا جز ہے آج تے لڑکیاں لئی ودیاں جناب مائکروفون مرد کا وہ حصہ بتائیں ہو تو یہ ہوتا ہے نہ ہو تو یہ ہوتا ہے مسلمان واہ مسلمان واہ مسلمان واہ مسلمان واہ مسلمان واہ 21 ماڈل مسلمان سبحان اللہ سبحان اللہ جنت پکی اکھے نوٹ تے بڑھتے سبحان اللہ تیسرا عبادات تیسرا جو محمد نے دین دا کیے عبادت کتنی ہے اور عبادت کتنی ہے نا اور عبادت کتنی ہے نا اب اکوا اب معلوم عبادت پانچ عبادت نماز روزہ حج زکات پنجواں جہاد پنجواں پانچ عبادت نماز روزہ حج زکات پنجواں جہاد اور جہاد کا تعلق حاکم وقت سے ہے حاکم کے علاوہ جب وہ حکم کرے گا سلطنت اسلامی ہوگی وہ حکم کرے گا فوج جائے گی اگر کم ہوگی تو پھر عوام الناس جائے گی اگر نہ عوام دے بندے اٹھ کے بیر ملک جا کے جہاد نہیں کر سکتے پھر انہاں دا جہاد ہے علماء دا کہ جابر سلطان نو حق کلمہ کھن یہ جہاد افضل ہے بہت بڑا جہاد ہے اور جناب دوسرا ہے کہ ہاتھ نال روکن دا بادشاہ دا کم ہے ملک باہر دے ملک تے لڑے تے تیسرا ہے جڑا کمزور ایمان دا حصہ جو دل پورا جانے وہ عوام دا کلی بار دے ملک جہاد کرن ملک اپنا برباد ہویا پہ یار اتنے جہاد دا کوئی ضرورت تو سویرے اپنے پنڈے شروع کر جہاد ٹی وی بند کرو ہے گھروں ڈیشن ٹی نے کٹو ہے ٹی وی کٹو ہے انہاں بنا ہو رہا اسلام دے حاکم نال تعلق یہ من دساں گا جنہ چیزاں دا اگے ہے معاملات اے رسول اللہ دے دین دا چوتھا جز اور اے ہیں پنج جویں عبادت پنج معاملات بھی پنج معاملات مالیہ لین دین کیویں کرنا ہے مخاصمات لڑائی جھگڑا ہو گیا کیویں نبیڑنا ہے مناکحات نکاح شادی کیویں کرنی ہے امانت جڑے رکھنے ہیں نبی دی شریعت دا کیا حکم ہے تراکات انسان جڑا مر جاندا پیچھے جائیداد چھڑ جاندا او بننا کیویں چوتھے سپارے چ اللہ پورا قرآن دا رکوع اتار چھڈا ہے یہ بھی پنج نے آپس دے لین دین جڑے جھگڑے امانتاں نکاح شادیاں یہ دین پہ دسنا چوتھا جو سے ترکے اور پنجواں یہ میں بالکل کافی چھڑ کے اندر ٹوڑ گیا پنجواں ہے عقوبات سزاواں دین ہے پہلی سزا قتل دا بدلہ قتل سبحان اللہ جندے بیٹھے سبحان اللہ دوسرا حد سرقہ چور دا ہاتھ وڈنا حد زنا زنا دی حد شادی شدہ کرے سنسار غیر شادی شدہ کرے سان کوڑا حد قذف کسے کسے دے جھوٹی تہمت لائی گواہ پورے نہیں گواہ پورے ہیں چار لیکن بیان ایک اختلاف ہے 80 کوڑا مارو چار پنجویں سزا حد ردت جڑا مرتد ہو جائے اسلام تو پھر کفر اللہ ہوتے ان دی سزا قتل یہ پانچ سزاواں ہیں اعتقادات
جاگ دیو آداب عبادات پنج نماز روزہ حج زکات جہاد معاملات چوتھا جز معاملات بھی پنج دسے پنجواں جز عقوبات سزاواں بھی پنج عبادتاں بھی پنج معاملات بھی پنج سزاواں بھی پنج لیکن ہن کافر آکھدے اللہ دے قرآن منبع تے مرکز دسا فتنے جتھوں اٹھ دین او ہے یہود و نصارا تے جڑے حملے ہوندن کافر آکھدے مسلماناں نوں تسی چلاؤ اپنے پیچھے تے قرآن فرماندا اگر تسی انہاں دے پیچھے چلو گے ایمان تو بعد تسی ہو جاؤ گے کافر اور قرآن چوک حملہ ہے وہ اپنے پیچھے چلا دے اور میں پوچھنا جہاد دا تعلق بادشاہ نال عوام نال نہیں معاملات دا تعلق بھی بادشاہ نال ہے عوام نال نہیں کیونکہ عوام دا چھوٹا بادشاہ دا پھرنا تے عوام شادی بھی صحیح کرنی ہے جی میں ان کرونا دوست پھیرا ہو سکا جڑا ٹھیک کرنا لوائی سی نا تے اسا اونوں جناب سیما باندھ تے اس لے بڑھڑے بندے تو نہ آئے کہ نہیں سبحان اللہ سبحان اللہ ایو مولوی آکھیا ٹیکا لواوا کرونا دا تو سامنے اور کٹا مولوی چل سبحان اللہ معاملات دا تعلق بھی بادشاہ نال ہن کافر آکھدا ہے عبادتاں رکھو نماز پڑھو روزے رکھو تے نمازاں پڑھو اسا لندن تے امریکہ تانوں مسجد بنا دینے سونے دی پڑھو پر نہ جہاد کرو نہ معاملات بھی ساڈے رکھو تے سزاواں بھی ساڈیاں رکھو سبحان اللہ تے مڑ منو ساڈی سزاواں بھی ساڈی کیونکہ ایمان جو تہاڈا کھوڑا ہے سزاواں بھی ساڈیاں معاملات بھی ساڈے نمازاں پڑھی جاؤ سانو کوئی فرق نہیں حج کری جاؤ سانو کوئی فرق نہیں زکاتاں دتی جاؤ سانو کوئی فرق نہیں اور جو کیتی جاؤ میلاد 11ویں سانو کوئی فرق نہیں جہاد نہیں کرنا معاملات تساں اپنی اسلام والے نہیں کرنے سزاواں اسلام والیاں نہیں کرنیاں وہ ساڈیاں چلن گیاں قرآن فرماتا ہے وَإِنَّ تَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ انہاں دی منو گے تے کافر ہن میں پوچھنا جناب جدو اساں نکاح شادی کرنے ہیں ہن اسلام سے تر ڈھول کوئی نہیں دین وچ ڈھول کوئی نہیں ہن شادی تے ڈھول ہے میں پوچھنا اے جڑا ڈھول کلنے ہے اے دین ہے یا غیر دین ہے سبحان اللہ سبحان اللہ یہ غیر دین ہے تو خیر دین ہے بابا ایمان دی خیر منا ایمان دی منا بینار تے اشتیار تے فلانا محبات تے فلانا سبحان اللہ سبحان اللہ چکل سویرے بڑ مبارک صحیح حق کو پڑھ گیا ماشاءاللہ بڑی سرما سبحان اللہ اچھا ہن پینٹ پاونی دین ہے غیر دین ہے لڑائی جھگڑا جڑا کچہری فیصلہ ہو رہی ہے دین ہے غیر دین ہے سزاواں جڑیاں ملک چل رہی ہیں دین ہے غیر دین ہے غیر دین ہے تو قرآن تے فرماندا ہے وَمَن يَعْتَصِمْ بِاللَّهِ دین نو مضبوط پھڑو گے تو ایمان بچنا ہے قرآن فرماندا ہے 100 سورت نمبر 100 آل عمران دی 100 آیت نمبر 100 وچ کہ اگر انہاں دے تسی کسے گروہ دی گل منو گے تو ایمان تو بعد تسا پکے کافر ہو سبحان اللہ اگے بھی پڑھا 6 سپارہ سبحان اللہ اللہ فرماتا من لم يحكم بما انزل الله فاولئك هم الفاسقون اللہ فرماتا جڑا دین اتارا قرآن اتارا دے خلاف اگر کوئی حکم چلاوے گا وہ فاسق اگے اللہ فرماتا من لم يحكم بما انزل الله فاولئك هم الظالمون اللہ فرماتا جڑا قرآن اتارا دے خلاف چلو گے تے ظالم اگے اللہ فرماتا من لم يحكم بما انزل الله فاولئك هم الكافرون اگر جڑا سب قرآن اتارے دے خلاف حکم کرو گے تے کافر
میرا ایمان بچا لے سبحان اللہ دین دفتر چ لواونا کرکٹی کھڈاونی کچے پواونے پینٹ پواونی دین ہے غیر دین ہے غیر دین ساڈا یار اسلام کو ایتھے تا نہیں نا یہ تے مدینے دے تاجدار تو شروع ہویا ہے تے قیامت تک کیویں لڑی در لڑی آ رہا ہے یار اے نبی پاک دے یاراں دا عمل ویکھ انہاں دی بیبییاں نہیں سن انہاں دی بیٹیاں نہیں سن صحابہ تے اہل بیت دے پھر ولیاں تابعین تبع تابعین ائمہ مجتہدین فقیر بابا فرید سارے پیچھے نگاہ مارو او کرکٹی کھڑیندے ہیں سبحان اللہ ہاکیاں کھڑیندے ہیں میں بڑا کو چھڑ گیا نا ٹوٹ گیا میں مکینہ کیوں پیا مکینہ تو آپ مکہ پیا اندروں آتا بیٹھا استاد چھاٹ استاد چھاٹ بھائی اوکھی گل نہیں مان بچاونا اوکھا ہی رشتہ داریاں بچاونیاں سوکھیاں نا ایمان اوکھا گل سدھی بندہ کفر کر بند انہوں پتہ نہیں ہوندہ وہ کافر ہو چکا ہوندہ تو امور پر نبی دی شریعت جنہ جنہ گلہ نر بندہ کافر ہو جاندہ ہے ہاں نبی دی حدیثہ قرآن وضاحت کرتی سبحان اللہ یہ تیرے نقصان والا باز ہے کہ نفع والا ہے میں بخار نال بیٹھا میرا اللہ گواہ ہے خانہ خدا ہے جھوٹ نہیں آج عزت تیری بچ جاوے ایک بندہ ہے وہ آندہ ہے ممتاز لاکھ روپیہ دیدہ دن دنی پایا منگائی دا دور لبا مہینے دا لاکھ کے کھا دعا دا یار عزت وڈی ہے عزت وڈی ہے عزت لے گئی قیامت تک تیرا تنا نشان نہیں رہنا لانتا مجنی ہے ستو نسل اگنا اکڑا یا ہویا یار عزت بچا عرش فرش رلے سونے دے بن کے رلن تے عزت دا مول نہیں ہو سکتا کعبے تو کی مومن جنتا دعا دا عزت بچا تیرا سجون کیڑا ہے دل لو آ گیا ہون تے سجون ہوئے جڑا لاکھ دے تے دین لوا دے نوکری تے جدو نوکری لگ جاوے تے مٹھائی دا ڈبا لائے تے جناب آ جاندہ ہے جائے تے دین دی نوکری لگی آدھا پیرا ہاں تیری دعا اپنی میری دی لگ نوکری لگ گئی ہے پیرا بڑا پہنچا ہویا پیر جڑا تویز دیتا نا مخنا مراد آئی ہو جائے پیر نو لتر مار یہ دعا نال بھی غیر کھل گئی بیٹھی نہ کھاؤ میں دسا شریعت دے 4-8 جتھے عورت نو اجازت ایو دس تے ختم چکر سا ہے مڑ جیندہ دے میلے نمال دے سال کوئی پتہ نہیں یہ دے ہوندہ راشوں یا اگاہ ٹور جاسو اللہ نو پتا کیونکہ کام تے رکھی کھلا نا تی تے میں آنا پر میں تینوں سنا دے وہاں تے ہاتھ کھڑا کروں نا جڑے تک بیٹھو سبحان اللہ 8 مقام نے اسلام ہے جتھے اجازت اللہ تعالیٰ دے دین اسلام عورت نو دیتی ہے پر مینوں یہ بھی پتہ ہے تینوں لکھ نال ہے تینوں دین نال کوئی پر میرا دسنا فرض ہے تو تے لکھ تا دور ہے تو 10,000 تو نے کھلونا تو کہتے لے جاؤ سبحان اللہ آرے میں گھڑی کشمیر دا ولی بول رہی ہوں میں غیرت دی یاری نالو سنگ کتے نا چکا روم یہ کشمیر دی گل رہی ہوں میں غیرت دی یاری نالو سنگ کتے نا چکا
دی تقریر ختم ہن او جڑا دین کیے عورت اپنے والدین دی زیارت واسطے جانا چاہتی ہے بندے تو اجازت لوے وہ آدھی میں جانی ہاں ماں پیو نو ملن اسلام فرماندا جا نہیں روکنے آئے جا پردے چ جا تے مرد نو نال لے جا ماں پیو نو جے ملنا ہی تے مرد نال ہوے بندہ تے پردہ بھی پر انگلینڈ وچ کرکٹ کھیڈن جاوے مسلمان 21 میڈل that's it 20 میڈل سبحان اللہ نمبر 2 بی بی دے والدین بیمار ہو گئے انہوں نے پوچھن جاؤے عیادت کرن اسلام فرماندا جا نہیں روکنے پر پردہ شرط ہے کہ بندے دا نکاح والے دا نال ہونا بکری جے سڑکاں تے جاندی پئی ہون تے پچھو سوٹے والا چھیڑنا نہ ہوے تے سجے کھبے پردیپ منہ مار لیندی آ تے پچھو سوٹے والا ہوے تے نک تے تو سارا کچھ جاننا نٹ تے نمبر 3 اپنے والدین دے وچوں کسے انہاں دا قریبی رشتہ دار وفات پا گیا تے تعزیت کرنی ہے بی بی والدہ یا والد دے طرفوں انہاں دا جڑا قریبی بندہ فوت ہو گیا ہے بی بی آندی میں جاننی اسلام فرماندا جا کر پردہ بھی کر بندے نو نہ لے سبحان اللہ رب انج پیا کڈیا بے تیری عزت برباد نہ ہو پر تو ایڈا سچی ہے تو اللہ یار کچھ نہیں ہوندا مڑ سارے بندے مڑ کوئی کو جان مگر ذکر گل تے صحیح اتا سروٹا تے چلنے حشر میں نے بھایا ایڈی ایڈی داڑیاں لے جے بی بی ٹپتی ہے نا تے کالا سور تے تلے پیر مول بھی یہ دیاست تماشا پہلے حالی تو داڑی ہے جڑا پروفیسر بیٹھے بین پر ایک کنا داڑی نہ موچ زمانے دا لوچ تے رات دی باہر دی فلم ویکھی بیٹھے تے دفتر چ آیا بیٹھے تے 30 داڑی ایویں سپرے 60 تے سار مائی کمنٹ سار کتا کھا کتا پلید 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 کھا بامر مجبوری پر کتے نالو دھی دی کمائی بڑی پلید سمجھتے سا صحیح کتا کھمدا پیا حرام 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 کتا حرام کھا لوے کدوں جدو راہ چل دیا کوئی پینڈے چ پویں تے تینوں جناب کھانا پینا مک جائے سفر پینڈا لمبا ہوئے پانی بھی کوئی نہیں کھانا بھی کوئی نہیں تو جند ایتھے آئی کھڑی ہے ایتھے ہن قرآن فرماندا کھا حرام قرآن خود فرماندا کھا کیوں اتنا کھا قرات نال کہ تیری جان بچے سان تیری جان عزیز ہے جان بچا پر جدو غیرت دیواری ہوں گے اسلام فرماندا ہن جان دے جان دے ہن جان دے پرواہ نہ کر جان دے یہ مسئلہ تین کہہ دسنے 150 سال ہو گیا امت مسلمان ہنیرے چ پایا گیا دین ہے ہی نہیں جیڑا دین سی وہ رکھ دیتا جیڑا غیر دین ہے وہ سنبھالی بیٹھے میں جڑی گلاں گھڑیاں وچ فتاوا شامی دے انہاں دے وچ کی کچھ آیا پیا تو کی کردا پے نمبر 4 محرم رشتہ دار جنہاں دا نکاح عورت دے نال کبھی بھی نہیں ہو سکتا مامے چاچے دادے نانے جویں ہیں انہاں نو زیارت واسطے بی بی جاونا چاہندے اسلام فرماندا جا تیرے سکن محرم ہے خون دا رشتہ ہے پردے چ جا پردہ بھی کر تے بندے نو نال لے نمبر 5 عورت دائی دا کام جان دی ہے اپنا دا فرض ہے ادا کرن واسطے گوانڈیاں دی بی بی وضع حمل دا وقت ہے وہ آ گئے ہن بی بی جاوے پردے چ آپ دے بندے نو نال لے جاوے جڑا خاص کمرہ بندہ باہروں بوے تے او بی بی اوتھے جا تے بی بی دا کام کرے تے واپس اپنے بندے نال پردے چ پیچھے آوے نمبر 6 مسلمان عورت نو غسل دینا ہے بی بی فوت ہوئی مسلمانہ دی یہ دے وچ حال کرکٹ دا تک نہیں آیا ہاکی دا تیراکی دا پائلٹ دا کبڈیاں دا ریسلنگ دا جم جاون دا ڈولے بنا رہی ہے انڈیا سے لڑے گی
ڈاڈا میں اکھی ویکھا چبڑ پاتا چبڑ جان دے وہ جڑے جواریاں چوندے پاٹ تے چٹنی کھاتے میں بھی کھاتی میرا بیٹا چھوٹا بڑا بیٹا اے دے دو بیٹے میں دادا صحت اللہ دیتی ہے نبی دا لنگور کھمدا حلال کھاتے آرام نہیں صحت تیرے سامنے الحمدللہ بخار نال ہی جڑا بیٹھا تے اچھا غسل دینا بی بی جاوے پردے غسل دے تے بندے نال جاوے واپس نال آ جاوے نمبر 7 بی بی کسے رشتہ دار تو جڑا او دا حق کا مثلا قرضہ وغیرہ دتا بی بی تے لمنا ہے تے بندہ او دا فوت ہو گیا نہ او دے ہن پیران قریبی نہ چاچے مامے تے بی بی کلی راندی پئی بندہ فوت ہو گیا پوتو بھی کوئی نہیں اس صورت وچ ہن بی بی پردے چ جاوے تے اپنا مطالبہ کرے جا کوئی پیسے لینے کرتا دیتا او لے کے واپس آوے پردے جاوے نمبر 8 اگر عورت نے شریعت مصطفیٰ دے مسئلے سکھنے ہیں کہ حلال حرام دے باقی پلیدی دے او بی بی دا کوئی پوچھ کے دسنا والا انہوں کونی بندہ بھی فوت ہو گیا پوتر بھی کونی برا مامے بھی دور نے کونی قریب تے جڑے شریعت مصطفیٰ دے ضروری مسئلے نوں تے بندہ نوں نہیں ہمدے بی بی دا کیا حال ہو سی او پوچھنے تے بی بی پردے چ جاوے بزرگ عالم جڑا بڑھڑا ہوئے ان دے کولوں تے انہاں کپڑا چ جاوے جڑا گھر کام کاج کردی رہیے ملوٹے کپڑے میلے بانڈ دھوون والے تے او بوکھرا دیون والے اوے کپڑا چ کوئی بناؤ شنگار نہ کرے وہ میلی پچھلی جی میں کام کر دی رہی ہے برکا کرے تے جاوے اس عالم جڑا بڑھڑا مسئلے پوچھے تے واپس آ جاوے اس صورت جی انہوں پوچھ کے دسنا والا کوئی نہیں یہ ہے تے موڑے نہیں جامنا او پوچھ کے دسے سی تے بناؤ شنگار کر کے نہ جاوے کپڑے بدلا کے نہ جاوے اگر کپڑے بدلا کے تے عالم بڑھڑے کو لجاتی مسئلہ پوچھوڑ اسلام فرماندہ ہوں حرام میں نہ جاوے اس پوچھنا مسئلہ تے کپڑے کیوں بدلائے سبحان اللہ تے میری گلاں نہیں نبی دے دین دی سبحان اللہ تے ہن پیو مگرو بائی وداوندا ہے جیڑا او پرفیوم ایڈا ملدا ہے سبحان اللہ پیرس کا بیٹھو جب سر کے پاس بیٹھو نا تو یہ کر لینا ماحول اچھا ہوتا ہے دلہ دیا قسم دلہ نو سنگ ہوندے 8 گھنٹے غیر نال کنڈے باندھ کے چلانا ہے تے 3 دن آنا ہے میری ماں کھڑی ہے نبی دی شریعت اجازت کوئی نہیں حرام کھا رہے ہو سود کا لو پی رہے ہو سویرے بس ویکھیا کر بھریاں جاندے انہیں چورے دے چورا دے کیوں اللہ بھائی مگر تو آپ لگ سبحان اللہ ٹھیک ہے ہوں وعدے دے مطابق مقامنا ہی چاہیے ہے چلو آخری میاں صاحب دا عارف کھڑی دا پڑھ دینا وارث شاہ دا پڑھ دینا لیکن میرا پیغام ہے ایک دی نصیحت تینوں لکھ روپے لمن والے مولوی نے کرنی تے نات ہوں جڑا پاؤڈر مار کے آیا کھلا 7 ون کے کالا چولا اتو رات علی کریم دے والا پاؤڈر تے موٹی لی سٹن تے سبحان اللہ سبحان اللہ اولگا منگتا جو منگتا اس لئے بندہ لکھ لا تے گرے بان پھاتے تلے رکھ کے آتے اور کوڑ مار لانا ساتھ رو 60 لیا بے ایمان اتو بندی دانو کر قدم خدا دی بھکھا مر جاوے لفظ بڑے قیمتی دے ہین بڑے بدل والے بھکھال مر جاوی پوری روح زمین جسے انسان وزنے پوری دنیا دے پہلا نائی کمپیوٹر سرچ مارے سے تیرا نا اٹھے آ جاوے بھلے بھکھال بندہ ہوئے ٹکر نہیں سی پانی نہیں سی گھر بیٹھا بھکھا مر گیا ہے اے مہنہ قبول کری پر دھیر کمائی نہ کھاؤ
راندل ایمان نکلے تے غیرت پیچھا نہیں راندی نکل جاتی ہے جی غیرت نکلے تے ایمان پیچھا نہیں راندا او بھی نکل جاتا ہے جتھے راندل دو میں جڑوے راندل ایک میکھوں کے راندل ایک ٹر جاوے دوسرا ٹر جاتا ہے بھکھا مر جاوی پر دھی کمائی نہ کھاوی نہ دفتر چ لوا کے نہ فصلہ دے کام کرا کے نہ مکیاں لوا کے نہ چوپے منجی دے لوا کے یا رسول اللہ وارد جا بولا تے تیرویں صدی دا دور پھریا اٹھ گئی جہان تو او مہر میاں دیا باپیا موہر مگڑی رنا مردہ دے گیا وہر میاں بڑی راندہ پتری دلیر بڑیا گلہ مرے بچ کردہ او ڈھیر میاں وارث شاہ عمر علی ولیاں نو منن والا وارث شاہ اج دور نی کتنا دے وارث شاہ سرد جوان نے بھئی باندار نے گدڑ مولوی بندہ نو گدڑا دیو میں وارث شاہ وارث شاہ وارد شاہ دور